برطانوی بادشاہ چارلس ایس گل نال متفق نیں کہ ایران جوہری بم نہیں رکھ سکدا۔ ایران نے ہجے اطلاع دتی اے کہ اوہ تباہی دے دہانے اتے آ۔ امریکی صدر ٹرمپ نے وائٹ ہاؤس وچ برطانوی بادشاہ چارلس دے اعزاز دے وچ دتے گئے عشائیے وچ خطاب کیتا تے آکھیا، ایران چاہندا اے کہ امریکہ آبنائے ہرمز دی ناکہ بندی فوراً ختم کر دیوے۔ امریکہ نے ایران نوں فوجی شکست دتی اے۔ ایران دے کول ایٹمی ہتھیار ہوئے تاں پوری دنیا یرغمال بن جاوے گی۔ امریکی صدر ٹرمپ دی جرمن چانسلر تے وی تنقید۔ برطانوی بادشاہ چانسلر نے برطانیہ تے امریکہ دے اتحاد اتے زور دتا۔ عشائیہ تے امریکی کانگریس وچ خطاب کردے آکھیا، یورپ تے امریکہ دی شراکت داری ہن پہلاں توں ودھ اہم اے۔ ماحولیاتی تحفظ تے انسانی ہمدردی نوں فروغ دینا چاہندے آں۔ مذاہب دے احترام نوں فروغ دین لئی لوڑ اے۔ یوکرین دے دفاع دے لئی 9/11 توں بعد ورگے اتحاد دی لوڑ اے۔ جمہوری ملک عوام دے تحفظ لئی متحد رہن گے۔ امریکی صدر دی ایران دے خلاف لمبی ناکہ بندی کرن دی ہدایت۔ امریکی اخبار دا دعویٰ، دسیا ٹرمپ نے ایران دی معیشت تے تیل دیاں برآمدات اتے دباؤ رکھن دی وی کہہ دتا اے۔ ڈونلڈ ٹرمپ ایران دیاں نویں تجویزاں توں ناخوش، جنگ دے خاتمے لئی ایرانی تجاویز نوں نہ منن دا اشارہ دے دتا۔ امریکی میڈیا دے مطابق آبنائے ہرمز نوں فوراً کھولن تے جوہری پروگرام اتے بعد وچ گل کرن دی ایرانی تجویز صدر ٹرمپ نوں پسند نہیں آئی۔ امریکی ٹی وی CNN نے دعویٰ کیتا اے کہ امریکہ تے ایران جنے دور نظر آ رہے نیں، اونے ہے نہیں۔ پردے دے پچھے دوواں ملکاں دے وچ زوردار سفارتکاری جاری اے۔ معاملات طے ہون تے ایرانی ایٹمی پلانٹس تے وی گل بات کیتی جاوے گی۔ صدر ٹرمپ دا ایران دے ایٹمی پروگرام توں دستبردار ہون اتے ہن وی اصرار۔ CNN نے اگلے کجھ دناں نوں انتہائی اہم قرار دے دتا۔ وائٹ ہاؤس دے ترجمان کیرولین لیوٹ نے آکھیا کہ سفارتی رابطے جاری نیں، امریکہ معاہدے وچ جلد بازی نہیں کرے گا۔ ایہو جیہا معاہدہ قبول نہیں جیہڑا امریکی قومی سلامتی دے خلاف ہووے۔ ٹرمپ نے واضح کیتا کہ ایران جوہری ہتھیار نہیں رکھ سکدا۔ امریکہ نے ایران دے 35 اداریاں تے شخصیات اتے پابندیاں لا دتیاں نیں۔ پابندیاں ایران دے بینکاری شعبے دی مدد دے الزام وچ لائیاں گئیاں۔ امریکی محکمہ خزانہ دے مطابق انہاں اداریاں تے شخصیات نے ارباں ڈالر دی ترسیل وچ کردار ادا کیتا۔ امریکی حکام دا آکھنا اے رقم پاسداران انقلاب تے دوجے گروپاں دی فنڈنگ لئی استعمال ہوندی سی۔ ایران دا دفاعی صلاحیتاں ایشیائی ملکاں نال شیئر کرن دا اعلان۔ ایرانی وزارت دفاع دے ترجمان رضا طلایی نیک آہندے نیں کہ امریکہ ہن اپنیاں پالیسیاں مسلط کرن دی پوزیشن وچ نہیں۔ ساڈے لئی جنگ دی صورتحال برقرار اے۔ ایرانی پاسداران انقلاب دے ترجمان نے آکھیا، دشمن نے جارحیت کیتی تاں نویں ہتھیار دا سامنا کرنا پوے گا۔ ایران دی سمندری تجارت معطل، چار بہار وچ 20 توں ودھ جہاز پھس گئے۔ امریکی سینٹکام دے مطابق ناکہ بندی توں پہلے چار بہار وچ روزانہ اوسطاً پنج جہاز لنگر انداز ہوندے سن۔ ناکہ بندی دی وجہ توں 20 توں ودھ بحری جہاز چار بہار بندرگاہ اتے نیں۔ امریکی فوجاں ایران اتے آن تجارت نوں روک لئیاں نیں۔ ہرمز دی ناکہ بندی دے دوران 29 بحری جہاز واپس بھیجے جا چکے۔ منگل نوں ایران دے نال تعلق دے شعبے دے وچ اک تجارتی جہاز نوں روکیا گیا۔ جہاز نوں ایس یقین دہانی تے چھڈیا کہ اوہ ایرانی بندرگاہ نہیں جاوے گا۔ متحدہ عرب امارات دا تیل پیدا کرن والے ملکاں دے فورم اوپیک اتے اوپیک پلس توں علیحدگی دا اعلان۔ 50 ورھیاں دے بعد علیحدگی اختیار کیتی گئی۔ اماراتی حکام دا آکھنا اے عرب امارات تیل دی فروخت پالیسی وچ خود مختاری حاصل کرے گا۔ فیصلہ 1 مئی توں نافذ ہووے گا۔ سعودی ولی عہد محمد بن سلمان دی صدارت وچ خلیج تعاون کونسل دا ہنگامی مشاورتی اجلاس۔ خطے دی موجودہ صورتحال، علاقائی سلامتی، سیاسی صورتحال اتے باہمی تعاون دے امور اتے گل بات ہووے گی۔ عرب میڈیا دے مطابق اجلاس مشترکہ حکمت عملی اتے غور وچ جیہڑا اے اوہ ہویا اے۔ اجلاس وچ شاہ بحرین، امیر قطر، کویتی ولی عہد تے اماراتی وزیر خارجہ نے شرکت کیتی۔ لاہور دے مختلف علاقیاں دے وچ وقفے وقفے نال بارش، گرمی دی شدت وچ کمی، موسم خوشگوار ہو گیا۔ لاہور وچ گلبرگ، جیل روڈ، مسلم ٹاؤن تے دوجے علاقیاں دے وچ بدل جم کے وسے۔ گوجرانوالہ دے وچ وی موسلادھار بارش، نورپور تھل، خوشاب، بہاولنگر تے گردونواح وچ وی گرج چمک دے نال موسلادھار بارش۔ محکمہ موسمیات دی اج وی لاہور سمیت مختلف شہراں دے وچ بارش دی پیش گوئی۔ سندھ وچ ہیٹ ویو تے الرٹ جاری، کراچی شامل نہیں۔ وزیراعظم دی صدارت دے وچ وفاقی کابینہ دا اجلاس اج سویرے 11:30 وجے طلب۔ اجلاس وچ ملک دی معاشی صورتحال سمیت اہم امور زیر غور۔ خطے وچ امن دے قیام توں متعلق پاکستان دیاں کوششاں بارے آگاہ کیتا جائے گا۔ اسلام آباد ہائی کورٹ توں جسٹس بابر ستار دا پشاور ہائی کورٹ تے جسٹس محسن اختر کیانی دا لاہور ہائی کورٹ تبادلہ۔ چیف جسٹس یحییٰ آفریدی دی زیر صدارت جوڈیشل کمیشن دا اجلاس۔ جسٹس ثمن رفعت امتیاز دا تبادلہ سندھ ہائی کورٹ کر دتا گیا۔ اعلامیے دے مطابق ججاں دے تبادلے دے فیصلے کثرت رائے نال کیتے گئے نیں۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ جسٹس سرفراز ڈوگر نے جسٹس ارباب محمد طاہر تے جسٹس خادم سومرو دے تبادلے دی سفارش واپس لے لتی۔ اعلامیے دے وچ آکھیا گیا، خالی ہون والیاں اسامیاں نوں صرف تبادلیاں دے نال پر کرن دا فیصلہ کیتا گیا۔ تبادلیاں دے نال پیدا اسامیاں نویں تقرری لئی استعمال نہیں ہونگیاں۔ جسٹس محسن اختر کیانی تبادلے دے بعد لاہور ہائی کورٹ دے ججز وچ 12ویں نمبر اتے ہونگے۔ جسٹس محسن اختر کیانی اسلام آباد ہائی کورٹ دے وچ سینئر ترین جج سن۔ جسٹس بابر ستار تبادلے دے بعد پشاور ہائی کورٹ وچ چھیویں نمبر اتے ہونگے۔ اسلام آباد ہائی کورٹ دے وچ سینیارٹی دے وچ تیجے نمبر تے سن۔ جسٹس ثمن رفعت امتیاز تبادلے دے بعد سندھ ہائی کورٹ دے وچ 16ویں نمبر اتے ہونگیاں کہ اسلام آباد ہائی کورٹ دے وچ سینیارٹی لسٹ دے وچ چھیویں نمبر تے سن۔ ذرائع دا آکھنا ہے جوڈیشل کمیشن اجلاس وچ ججز ٹرانسفر دی مخالفت وچ چار ووٹ پئے۔ چیف جسٹس یحییٰ آفریدی نے ججز ٹرانسفر دی مخالفت وچ ووٹ دتا۔ جسٹس منیب اختر نے وی ججز ٹرانسفر دی مخالفت وچ ووٹ دتا۔ بیرسٹر گوہر تے سینیٹر علی ظفر نے وی ججز ٹرانسفر دی مخالفت دے وچ ووٹ پایا۔ بانی پی ٹی I اکھاں دے علاج لئی اک واری فیر پمز ہسپتال منتقل۔ بانی نوں چوتھا جیہڑا آئی وی ٹیکہ لا دتا گیا۔ پمز انتظامیہ دے مطابق اکھ وچ بہتری دے آثار ظاہر ہوئے۔ علاج توں بعد بانی پی ٹی I ضروری ہدایات نال ہسپتال توں ڈسچارج۔ بشریٰ بی بی the ساکھ اک اکھ دا جیہڑا اڈیالہ جیل وچ معائنہ۔ بشریٰ بی بی the 17 April نوں الشفا آئی ٹرسٹ ہسپتال دے وچ سجی اکھ دا آپریشن ہویا سی۔ چیئرمین پی ٹی I barrister گوہر نے آکھیا، بانی دا علاج ذاتی معالجین توں کروایا جائے۔ سلمان اکرم راجہ نے آکھیا، بانی دے علاج اتے تحفظات نیں۔ پشاور زلمی نے شاندار فتح دے نال پی ایس ایل سیزن 11 دے فائنل the ticket کٹا لتا ہے۔ اسلام آباد یونائیٹڈ نوں اک طرفہ مقابلے وچ 70 رن توں مات دے دتی۔ سٹار بیٹر بابر اعظم شاندار پرفارمنس اتے پلیئر آف the match قرار پایا۔ 59 گینداں اتے 103 رن دی تاریخی اننگز کھیڈ دتی۔ بابر اعظم نے 12 چوکے تے چار خوبصورت چھکے مارے۔ اج توں پی ایس ایل دا میلہ لاہور وچ سجے گا۔ لاہور وچ پہلی ایلیمینیٹر کھیڈیا جاوے گا۔ ملتان سلطان تے حیدرآباد کنگز وچ جوڑ پوے گا۔ دوواں ٹیماں نے پریکٹس نہیں کیتی، پر گلف دا مزہ ضرور لتا ہے۔ لبوشن، میکسویل اسمتھ تے گولڈ نوں جیہڑا ہے اوہ بھرپور انجوائے کروایا گیا۔ 3 مئی نوں فائنل وی قذافی سٹیڈیم لاہور دے وچ ہووے گا۔ سولر صارفین دے لئی خوشخبری، نیپرا نے 25 کے وی تے اس توں گھٹ سولر صارفین لئی لائسنس دی شرط ختم کر دتی۔ وفاقی وزیر توانائی دی خصوصی ہدایت اتے فیصلہ کیتا گیا۔ نوٹیفکیشن وی جاری۔ ایکسپریس نیوز نے معاملہ ساریاں توں پہلے چکیا سی۔ کمبوڈین حکام زیر حراست 54 پاکستانیاں دی چھیتی وطن واپسی اتے رضامند۔ ترجمان دفتر خارجہ دے مطابق انہاں لوکاں نوں صوبہ سیم ریپ وچ سکیمنگ کمپاؤنڈ اتے چھاپے دے بعد گرفتار کیتا گیا سی۔ کمبوڈیا جذبہ خیر سگالی دے طور اتے قیدیاں نوں قانونی کارروائی دے بغیر واپس بھیجے گا۔ سب کھڑے ہوئے تھے، ان کے پاس ہی تھے۔ بس انہوں نے کہا کہ جو کھانا ختم ہو گیا ہے اور کیا کہتے ہیں، بہت ٹارچر میں رکھا ہوا ہے۔ وزیر بحری امور نے کہا کہ میں نے ایکشن لیا ہے، یہاں کی اتھارٹی سے تمام معلومات حاصل کر رہا ہے۔ بابا صحیح سلامت واپس آ جائے، ان کی کوئی چیز، وہ ان کی جو بھی چیزیں سارے چلے جائے، بس بابا آ جائے۔ بس یہی کہنا چاہتی ہوں، میرے بابا کو صحیح سلامت لے آئیں۔ میری بات ہوئی تھی کہ وہ بتا رہے تھے کہ ہمیں یہاں پہ پرابلم ہے، ہم پریشان ہیں، بہت پریشان ہیں یہاں پہ، ہمارا جہاز ہائی جیک ہو گیا۔ خلیج عدن وچ 8 دناں توں 11 پاکستانی قزاقاں دے قبضے دے وچ۔ کراچی دے کاشف عمر دے اہل خانہ شدید کرب وچ مبتلا۔ 24 اپریل نوں آخری وار کاشف عمر دی اپنے گھر والیاں نال گل ہوئی سی۔ قزاقاں دے قبضے وچ آن والے جہاز اتے جیہڑا خوراک دی وی قلت ہے۔ مغوی سیلر دے بچے حسرت و یاس دی تصویر بن گئے۔ وفاقی حکومت پاکستانی عملے دی واپسی لئی متحرک ہو گئی ہے۔ گورنر سندھ نے گھر والیاں نوں مکمل تعاون دی یقین دہانی کرا دتی۔ بلاول بھٹو دا پاکستانی شہریاں دی رہائی دے اقدامات دا مطالبہ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا آکھنا ہے کہ انہاں دی والدہ واضح طور اتے آکھدی سی کہ چارلس میرے بڑے پیارے نیں۔ میری والدہ نوں چارلس اتے کرش سی۔ برطانوی بادشاہ چارلس دے بچپن توں ہی انہاں نوں پسند کردیاں سن۔ وسطی ایشیا دے مسلم اکثریتی ملک قازقستان دے ابراہیمی معاہدے وچ شمولیت دا اعلان۔ آستانہ وچ قازق صدر دی اسرائیلی صدر نال ملاقات۔ قازق صدر نے آکھیا کہ ابراہیمی معاہدے وچ شمولیت مشرق وسطیٰ دے ملکاں تے اسرائیل دے تعلقات نوں معمول اتے لیاؤن تے تعاون نوں ودھاؤن دیاں عالمی کوششاں دی حمایت ہے۔ وسطی ایشیا دے سارے ملکاں دے اسرائیل دے نال 1990 توں سفارتی تعلقات موجود نیں۔ چمن دے وچ افغان طالبان رجیم دی بلا اشتعال جارحیت، شہری آبادی نوں نشانہ بناؤن دا سنگین واقعہ۔ آپریشن غضب للحق دیاں مؤثر تے فیصلہ کن کارروائیاں توں بعد طالبان رجیم شدید بوکھلاہٹ دا شکار۔ طالبان رجیم دی بلا اشتعال جارحیت دے نتیجے دے وچ چمن دے رہائشی دوست محمد دا پتر شہید تے بھرا شدید زخمی ہویا۔ پاک فوج نے افغان طالبان تے فتنۃ الخوارج دی بلا اشتعال جارحیت دا بھرپور جواب دتا۔ چمن سیکٹر وچ افغان طالبان دیاں کئی چوکیاں نوں تباہ کر دتا گیا۔ دنیا بھر دے وچ اج خالصتان ڈکلیریشن ڈے منایا جا رہیا ہے۔ دن 1986 دے وچ آزاد سکھ ریاست خالصتان دے باضابطہ اعلان دی یاد وچ منسوب ہے۔ سکھاں دی آزادی دی تحریک نوں خالصتان تحریک دے ناں دے نال جانیا جاندا ہے۔ تحریک جنوبی ایشیا دی جدید تاریخ دا اک اہم تے حساب باب ہے، جبکہ بنیادی مقاصد اک علیحدہ سکھ ریاست دا قیام ہے۔ بہت سارے سکھ نوجوان اس تحریک دا حصہ بنے۔ کئی نے اپنے نظریات تے مطالبات لئی جاناں وی گنوائیاں۔ بھارت وچ آپریشن بلیو سٹار بھارتی سکھاں دے زخماں چ وی تازہ۔ بھارتی فوج نے 1984 دے وچ سکھاں دے خلاف آپریشن کیتا۔ گولڈن ٹیمپل وچ بھارتی فوج وڑ گئے۔ اندرا گاندھی دا حکم اتے گولڈن ٹیمپل آپریشن which ہزاراں سکھ مار دتے گئے۔ جنرل سنگھ بھندرانوالہ نے آپریشن دا مرکزی ہدف سن، جبکہ بھارتی فوج نے ٹینک تے بھاری ہتھیار استعمال کیتے۔ کیونکہ شادی دل کا نہیں، دماغ کا فیصلہ ہونا چاہیے۔ یہ ہارا ہوا آدمی میدان میں اتر کے دکھائے گا اور دوبارہ جیت کر دکھائے گا۔ مجھے پیاری آنٹی پسند ہے۔ پاپا، پلیز آپ ان سے شادی کر لیں۔ تمہارا تھا اور ہمیشہ رہے گا۔ تے ہر کردار نویں الجھن تے تجسس پیدا کرن لگ پیا۔ ایکسپریس انٹرٹینمنٹ دا مقبول ڈرامہ اے دشمن جاں وچ اگے کی ہووے گا؟ ویکھو ہر پیر تے جمعرات دی رات 9 وجے صرف ایکسپریس انٹرٹینمنٹ تے۔